الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الدين عند الله الإسلام. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اہل حدیث یوتھ فورس پاکستان دی ڈویژنل کانفرنس الحمدللہ اس گئے گزرے دور دے اندر لوگاں تک پیغام توحید و سنت پہنچانا اس گئے گزرے دور دے اندر جدوں کہ شیطان اپنا ہر ہتھ کنڈا استعمال کر رہے ہیں، اس گئے گزرے دور دے اندر جدوں الکفر ملت واحدہ دی تصویر بن چکا ہے، اس گئے گزرے دور دے اندر کہ ہر نئے دن اسلام دے خلاف فتنے اور ہر نئے دن سازشاں جنم لے رہی نے، اس گئے گزرے دور دے اندر مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان جس ذوق، جس محبت اور جس محنت دے نال پیغام توحید و سنت کریا کریا بستی بستی نگر نگر اور شہر شہر پہنچا رہے نے، انشاءاللہ الرحمن اپنا پیغام ہر گھر تک پہنچانا اہل حدیث دا ترہ امتیاز ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے چونکہ سانو ایسا راہبر، رہنما، مقتدا، پیشوا اور ایسا نبی عطا فرمایا کہ جس مصطفیٰ علیہ الصلاۃ والسلام نو رب العالمین نے تمام انبیاء دا سردار بنا کے مبعوث فرمایا، اور ساڈا ایمان اور عقیدہ کہ جس طرح تمام مخلوقات چوں اللہ نے انسان نو افضل اور اعلیٰ بنایا، پھر تمام انساناں چوں انبیاء علیہم السلام دی جماعت نو افضل اور اعلیٰ بنایا، پھر تمام انبیاء چوں آمنہ دے لال علیہ السلام دی ذات پاک نو رب العالمین نے افضل اور سب نالوں اعلیٰ بنایا۔ اور الحمدللہ اسی اس مالک دا ساری زندگی شکریہ ادا کریے، حق ادا نہیں کر سکتے کہ رب العالمین نے سانو امت بنایا تے ساریاں امتاں چو آلہ، سانو کتاب عطا فرمائی ساریاں کتاباں چو آلہ، اور رب العالمین نے
سانو نبی عطا فرمایا تو سارے نبیاں چو آلہ. آئیے ذرا اس محبوب علیہ الصلوۃ والسلام دی عظمت تے غور کریے. اور یہی مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دا ترہ امتیاز ہے. ساڈا دعویٰ ہے اور ساڈا مسلک ہے الحمدللہ کہ جس طرح پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ساری کائنات وچوں افضل اور اعلیٰ نے اور آپ تے رب العالمین نے نبوت دا اختتام فرمایا، اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے صحابہ انبیاء دے بعد ساریاں امتاں چو افضل تے اعلیٰ نے. آؤ ذرا اس محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی باری آئی، رب العالمین نے قرآن پاک دے اندر اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر فرمایا. بلکہ میں کہاں گا کہ حضور علیہ الصلوۃ والسلام نو رب العالمین نے ایسیاں خصوصیات عطا فرمائیاں کہ جیسیاں اور کسے امت تو بڑی دور دی بات ہے، اور کسے نبی نو بھی رب العالمین نے ایسیاں خصوصیات نہیں عطا فرمائیاں کہ جیڑیاں صرف نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ نے بخشیاں نے. قرآن پاک دے اندر اعلان خداوندی اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں اعلان فرما دے. اور نمبر 1 فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دی پہلی خوبی، آپ علیہ السلام دی پہلی صفت ذرا غور فرمانا جڑی رب العالمین نے صرف آمنہ دے لال علیہ السلام نو عطا فرمائی ہے. اللہ ذوالجلال فرما رہے نے اے دنیا جہان دی اندر زندگی بسر کرنے والوں ذرا قرآن پاک دا مطالعہ کر لو. قل یا ایھا الناس. اللہ ذوالجلال نے انبیاء علیہ السلام نو بڑی کثرت دے نال مبعوث فرمایا. جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک انبیاء اور رسول دنیا تے تشریف لے آندے رہے، دنیا تے جلوہ گر ہوندے رہے. ان تمام انبیاء علیہ السلام نو اللہ نے بڑیاں بڑیاں شاناں عطا فرمائیاں، بڑیاں بڑیاں عظمتاں نال مالا مال فرمایا، بڑے بڑے اعزازات عطا فرمائے نے. لیکن نبی پاک علیہ السلام نالو فرق کی ہے. انبیاء علیہ السلام ہوندے رہے، کوئی ایک علاقے دا نبی بن کے آیا، کوئی ایک بستی دا نبی بن کے آیا، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا. اے میرے مالک جی اسی آمنہ دے لال علیہ السلام دے بارے سوال کرنا چاہنے ہیں، پیارے مصطفیٰ دے بارے پوچھنا چاہنے ہیں کہ جس طرح پہلے انبیاء علیہ السلام انہاں دا دائرہ نبوت کسے دا ایک علاقے تک محدود ہے، کسے دا ایک قبیلے تک محدود ہے، کسے دا ایک شہر اور گاؤں تک محدود ہے. اللہ آمنہ دے لال دے بارے پوچھنا چاہنے ہیں نبی پاک علیہ السلام دا دائرہ نبوت کنا؟ آپ صرف عربیاں دے نبی بن کے آئے یا اجمیاں دے نبی بن کے آئے؟ فرمایا نا نا نا، اللہ تیرے محبوب علیہ السلام صرف کالیاں دے نبی یا صرف گوریاں دے نبی بن کے آئے؟ فرمایا نا نا نا، اے میرے مالک جی اسی محبوب دے بارے سوال کرنا چاہنے ہیں، آپ دا دائرہ نبوت کنا؟ اللہ ذوالجلال فرماندے نے سونیوں اپنی زبان نبوتوں فرما دیو قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. میرے مصطفیٰ علیہ السلام قیامت دیاں دیواراں تک نبی بن کے آئے. قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وما ارسلناک الا
کافۃ للناس بشیرا ونذیرا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک علاقے تک محدود نہیں، ایک شہر تک محدود نہیں، ایک قبیلے تک محدود نہیں۔ یا اللہ پتہ لگے، فرمایا بڑی سادہ اور بڑی موٹی دی بات ہے کہ قیامت دیاں دیواراں تک جتوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفائی ہوئے گی صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ تیرے پاک پیغمبر علیہ السلام جتھے لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمت نازل فرمانا، اور ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ رحمان نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ اللہ نے محبوب علیہ الصلوۃ والسلام نو ایسا اعزاز عطا فرمایا ہے، ایسی خوبی عطا فرمائی ہے، ایسی خصوصیت عطا فرمائی ہے کہ جناب آدم علیہ السلام تو لے کے جتنے انبیاء اور رسول آئے ہر ایک دے سر مبارک تے اللہ نے نبوت دا تاج رکھیا، پر حافظ آبادیوں جدوں پیارے مصطفیٰ دیاں واریاں آئیاں عرش والے رب نے میرے محبوب علیہ السلام نو دو تاج عطا فرمائے نے، ایک نبوت والا تاج اور دوجا ختم نبوت والا تاج۔ قرآن دی اندر اسے واسطے فرمایا، اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ واہ قرآن تیری عظمت تو صدقے جاواں، اور ساڈا ایمان ہے او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، او ختم نبوت دا۔ اور اے پیغام لے کے اللہ دے فضل و رحمت دے نال اسی کریا کریا بستی بستی نگر نگر شہر شہر نا اسی ایک ایک گھر دے ایک ایک در دا دروازہ کھٹکھٹا رہے ہیں۔ میری یوتھ فورس دے شہباز حافظ سلمان اعظم اللہ اس نوجوان دی عمر اندر اور زیادہ رحمتاں برکتاں دا نزول فرمائے، حضرت حافظ عبدالغفور حفظہ اللہ، اور ماشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث دی قیادت حضرت شیخ مولانا ابو تراب حفظہ اللہ، مرکزی جمعیت اہل حدیث دے مرکزی قائدین حضرت سید عتیق الرحمن شاہ بخاری حفظہ اللہ، اور حضرت قاری بنیامین آوت تشریف فرمانے، یوتھ فورس دے شہباز جماعت دے بزرگ الحمدللہ اپنی ذمہ داریاں نو 100% تو بڑھ کے اللہ دی توفیق نال ادا کرن دی کوشش کر رہے ہیں، اور جان دے ہو ساڈا تے اللہ دی رحمت دے نال ترا امتیاز ہے۔ یہ سلسلہ جتھوں چلے ہے حضور علیہ الصلوۃ والسلام دے دور نبوت تو اے سلسلہ نبوت حضور علیہ الصلوۃ والسلام تے اللہ نے ختم فرمایا، پھر اے دی حفاظت تے ایدہ دفاع تے ایدہ تحفظ صدیق اکبر تو لے کے جناب فاروق اعظم حضرت عثمان حیدر کرار اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ، یہ سلسلہ چلتا آیا الحمدللہ آج ایتھوں تک۔ یہ سمجھ لو قافلہ حافظ آباد پہنچ چکا ہے، جڑا قافلہ مدینہ طیبہ تو آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے پروانیاں دی معیت قیادت دے اندر، صدیق و فاروق دے ادوار خلافت دے اندر
جیڑا قافلہ چلیا میں کہا کرنا وہ قافلہ چلدا چلدا کدی سید احمد شہید تک پہنچیا، وہ قافلہ چلدا چلدا ماضی قریب اندر حضرت علامہ شہید اور حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ انہاں تک پہنچیا، پھر وہ چلدا چلدا حضرت علامہ پروفیسر ساجد میر اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخا نازل فرمائے اتھوں تک پہنچیا، اور آج الحمدللہ حضرت امیر محترم حافظ عبدالکریم اللہ اونا دی عمر اندر صحت اندر برکت فرمائے، حضرت علامہ مولانا عبدالرشید حجازی اور دیگر قائدین تک پہنچے ہیں، اور انشاءاللہ یہ سلسلہ قیامت تک چلدا رہے گا۔ اسی نہ رہے ساڈیاں اولاداں، او نہ رہے اونا دیاں اولاداں، او نہ رہے اونا دیاں اولاداں، نظام کائنات جب تک چلدا رہے گا، نبی پاک دی ختم نبوت دے جھنڈے لہران دے رہن گے، اور حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی عظمت دے چرچے ہوندے رہن۔ رب العالمین نے اس محبوب علیہ الصلوۃ والسلام تے نبوت دا دروازہ بند کیتا ہے، اور اسی آنے ہیں او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نواں ہون نبی جاگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ کہہ دو صلی اللہ ہو، تسی کہو صلی اللہ علیہ وسلم۔ ٹھنڈ ہے صحیح ہے، اجے تے ہور بدنی ہے، تے تسی ہونے ہی بکلا شکلا مار کے بیٹھے ہو ماشاءاللہ بھی جویں بڑی برف باری ہو رہی ہے۔ غور کرے آج ذرا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نواں ہن نبی جاگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، اور جتھے رات معراج سرکار پہنچی، اے اعزاز ہے صرف نبی پاک علیہ السلام دا، زمانہ نبوت اندر اور زندگی اندر کوئی نبی ایسا نہیں جنہاں اللہ ذوالجلال والاکرام نے زندگی اندر آسمانہ تے بلایا ہوئے، سدرۃ المنتہا تک پہنچایا ہوئے۔ اے اعزاز تے شرف صرف پیارے مصطفیٰ نو اللہ نے عطا فرمایا صلی اللہ علیہ وسلم۔ جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکانو چیر جا پار پہنچی، مقام اس دے نبیاں، مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا، مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کو ہا کوئی نہیں سکدا، اور پھرن پیر جاگتے، پھرن پیر جاگتے، جویں برساتی نے ڈڈیاں، پھرن پیر جاگتے، جویں برساتی نے ڈڈیاں، اور دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ، روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ یعنی ایسیاں خوبیاں اللہ ذوالجلال والاکرام نے صرف میرے پاک پیغمبر علیہ السلام نو عطا فرمائیا نے۔ آپ نو زندگی پاک دے اندر اللہ نے بیت اللہ تو بیت المقدس تک پہنچایا، بیت المقدس تو پہلے آسمان، پہلے آسمان تو ستویں آسمان، ستویں آسمان تو سدرۃ المنتہا تک نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پہنچ
پہنچایا اور جتھے مصطفیٰ نو رحمان نے پہنچایا اوتھے کسے نبی نو اللہ نے نہیں پہنچایا۔ یا اللہ ایک سوال پیدا ہوندا، اتنا شان اپنے مصطفیٰ نو تساں عطا فرمایا، یا اللہ اتنی بلندی تے پہنچان دا مقصد تے مرتبہ حضور علیہ السلام دے بارے اسی سمجھنا چاہنے ہیں، کتھے بیت اللہ تے کتھے بیت المقدس کتھے سدرۃ المنتہا۔ فرمایا سونیو اصل گل اے وے میں دسنا چاہنا کائنات دے لوگاں نو اس باتوں آگاہ کرنا چاہنا وا، دنیا والیو ستے زمیناں میرے محبوب دے قدماں دے تھلے، ستے آسمان آمینہ دے لال علیہ السلام دے قدماں دے تھلے، 14 طبق محبوب دے قدماں تھلے، آمینہ دے لال نو اللہ نے 14 طبقاں تو اچھا پہنچا دیتا ہے اور دسیا تے ثابت کیتا کہ محبوب بڑیاں بڑیاں شاناں والے، بڑیاں بڑیاں عظمتاں والے، بڑے بڑے مقام تے بڑے بڑے وقار والے دنیا تے آئے، انہاں دی عظمت اپنی جگہ، شان اپنی جگہ، منصب تے مرتبہ اپنی جگہ، پر سونیو جو تانوں اساں عزتاں تے عظمتاں تے شاناں عطا فرما دیتیاں نے او کسے کائنات دے اندر عام لوگ تو دور دی بات ہے، انبیاء علیہم السلام نو بھی میسر نہیں آئیاں۔ آئیے ایسے عظیم نبی، ایسے عظیم رہبر اور ایسے عظیم رہنمانوں اپنی زندگی واسطے مشعل راہ بنائیے، انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ کامیابیاں تے کامرانیاں نال مالا مال فرمان گے۔ اللہ منو توانو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا۔ اہل حدیث یوتھ فورس پاکستان